ایسی علامہ احسان غیر ملکان تے پاکستان دنیا من گئی ہے پڑوس ملیا جنہوں حضرت عثمان بنے جنت البقیع دے مہمان صحابہ نال سنگ رل گئے صدر صدامت صدارت وچ کیتا جو خطا اٹھ کے صدا میں آکے خطیب لا جواب خطاب کیتا جا عربی زبان عراقی سن کے رہ گئے حیران علامہ اپنے مسلک دا ایسی ترجمان صحابہ نال سنگ رل گئے کاموں کی ستار کاموں کی ستار کاموں کی تجوان جنت البقیع ستا علامہ احسان کیتا ظالمان نے گلشن ویران کیتا ظالمان نے گلشن ویران عتیق ٹر گئے او قیمتی جوان صحابہ نال سنگ رل گئے مقدر تیرے علامہ احسان بڑھیا جنت البقیع دا مہمان صحابہ نال سنگ رل گئے یا اللہ جتے شہداء لیٹے نے کروڑا رحمتہ نازل فرما بسم اللہ